ہسدے وسدے خوشحال گھر اجڑدے کیویں نیں تے اجڑے ہوئے برباد گھر وسدے کیویں نیں۔ میں اپنے مختصر جیہے ٹائم دے وچ فٹافٹ گل سنا کے اجازت لینا چاہنا، کیونکہ میں لمی چوڑی تقریر کرن دا عادی نہیں۔ گل شروع کرنے آں۔ کسے خوشحال گھرانے دے وچ نا ہونی پھیرا مار گئی۔ ہونی آئی تے آ کے گھر دے سربراہ نوں اوہنے آکھیا کہ میں تیرے گھر نوں تباہ برباد کر چھڈنا اے تے کل تک دا تیرے کول ٹائم اے۔ تیرے گھر دے وچ عزت اے، شہرت اے، دولت اے، مال اے، ہر شے وے تیرے گھر۔ تے کل میں آؤنا اے، تیرے گھر مانجا وج جانا اے، ہونجا پھر جانا اے۔ تے اک شے توں جیہڑی وی رکھنی اے نا، اپنے سارے گھر دے وچوں اک شے صرف توں رکھ سکنا ایں۔ ہن اکثر بچیاں نوں پتہ ای نہیں کہ ایہہ ہونی کی شے ہوندی اے۔ میں وضاحت کر سکنا، لیکن ٹائم لگ جانا، فیر تساں آکھنا اے کہ ایہہ آہندا اے کہ میں لمی گل نہیں کردا تے ایہنے گل لمی کر چھڈدی اے۔ پتر، جے اگر ہونی دا نہیں نا پتہ تے اپنے کسے وڈے نوں پچھ لوو کہ ہونی کی ہوندی اے۔ دادے، دادی، نانے، نانی نوں یا امی نوں یا ابو نوں، کسے وڈے نوں پچھیو، بچیاں نوں ایہناں گلاں دا نہیں پتہ ہونا۔ اوہناں نوں پچھیو کہ ہونی کی شے ہوندی اے۔ ہونی پھیرا ماریا تے گھر دے سربراہ نوں آ کے آکھیا کہ تیاری کر لے، کل تک دا تیرے کول ٹائم اے، تیرے گھر دے وچ عزت اے، دولت اے، شہرت اے، مال اے، سارا کجھ ای ہے وے۔ تے میں کل تیرے کول آواں دی، میں ہونجا پھیر جانا اے، مانجا مار دینا اے۔ اک شے جیہڑی وی توں رکھنا چاہنا ایں، چناؤ کر لویں تے دس چھڈیں، باقی میں ہر شے کل ہونجا مار کے لے جانی۔ بندہ بڑا پریشان ہویا۔ چمن دے وچ بہار سی، گلشن دے وچ بلبلاں چہکدیاں، میرا مطلب ہر ویلے خوشحالی سی۔ بڑا پریشان ہویا۔ چار بیویاں سن اوہدیاں۔ اک بیوی کول گیا تے جا کے آکھن لگا، ہونی پھیرا ماریا اے، وارننگ کر گئی اے، سنیہا دے گئی اے کہ کل میں آواں دی تے میں تیرے گھر دا صفایا کر جانا اے، مانجا مار جانا اے، ہونجا پھیر جانا اے۔ تے دس میں کی کراں، کیہڑی شے رکھاں؟ اوہ آہندی اے، اک شے ای بس توں رکھ سکنا ایں۔ بیوی آکھن لگی، توں انج کر، ہونی جدوں پھیرا ماردی اے نا، تے ہر شے ای تباہ ہو جاندی اے۔ اوہنے آکھیا جو کہ اک شے دا چناؤ کر لے، توں دولت رکھ لے، باقی لے جا سارا کجھ۔ جو دولت ہوئے گی تے سارا کجھ ہوئے گا۔ اس آکھیا، ٹھیک۔ دوجی بیوی کولوں اوہنے مشورہ لیا، اس آکھیا، توں شہرت رکھ لے۔ جدوں شہرت ہوئے گی، تیرا ناں ہوئے گا، توں کتے وی جائیں گا، تینوں دولت وی مل جائے گی۔ مطلب بڑیاں اوہنے نا اس گل دے اتے تفصیلاں دتیاں۔ تیجی بیوی آکھیا کہ توں عزت بچا، جدوں تیرے کول عزت ہوئے گی، دولت وی آئے گی، شہرت وی آئے گی، وغیرہ وغیرہ ساریاں شیواں آ جان گیاں۔ اوہنے وی بڑی تفصیل اپنے خاوند اگے پیش کیتی۔ چوتھی بیوی کول گیا، جا کے تے آکھن لگا، کرماں آلیے، ہونی پھیرا مار گئی اے تے وارننگ کر گئی اے، سنیہا دے گئی اے، کل تک دی ڈیڈ لائن دے گئی اے۔ اوہ آہندی اے، تیرے گھر ہر شے ہے وے، کل میں آؤنا اے تے ہونجا پھیر جانا اے، صفایا کر جانا اے، مانجا مار جانا اے، میں کوئی شے نہیں چھڈنی تے جو کجھ وی تیرے گھر ہے نا، اوہدے وچوں اک چیز توں صرف رکھ سکنا ایں۔ دس توں مشورہ دے کہ میں کی شے رکھاں؟ میں جیہڑی گل لگا سنان، سونے دے پانی دے نال لکھن آلی اے گل، پلے بنھ لو، تہاڈے ساری زندگی کم آوے گی۔ میں ہتھ جوڑ کے میں ایہہ آہنا، فقیرانہ، آئے ہم صدا کر چلے، میاں خوش رہو ہم دعا کر چلے۔ جیہڑا میں نکتہ تہانوں دسن لگا، بی بی نے جیہڑا اپنے خاوند دے نال جملہ بولیا، اس آکھیا، جے ہونی تیرے نال ایہہ گل کر گئی اے نا کہ اک شے بچا لے، جیہڑی وی بچانی اے، باقی میں صفایا کر جانا اے۔ تے ہونی جدوں آوے دی نا کل، اوہنوں آکھیں سلوک چھڈ جا، باقی لے جا جو کجھ کھڑنا اے۔ ہائے، ہائے، ہائے۔ اس آکھیا، جو کجھ وی کھڑنا ای نا، لے جا، مانجا مار جا، سانوں کوئی پرواہ نہیں، بس ساڈے گھر سلوک چھڈ جا، سانوں ہور کسے دی چیز دی لوڑ وی کوئی نہیں۔ لے جا توں، ہر شے آ جائے گی، پلٹ کے آئے گی، نسدی آئے دی، بھجدی آئے دی، جدوں ساڈے گھر سلوک ہویا۔ تے جے سلوک نہ رہیا، تے باقی ساڈے گھر بھاویں ہر شے وی ہوئی نا، تے جے توں کلا سلوک ای لے گئی، تے ایتھے ککھ وی نہیں رہنا۔ اگلا دن ہویا، ہونی آئی، آ کے تے آکھن لگی، ہاں، تینوں آکھیا سی۔ اس آکھیا، میں وی تیری گل دے اتے پورا غور کیتا۔ تے اس آکھیا، کیہڑی شے دا چناؤ کیتا؟ اس آکھیا، ہر شے ای لے جا، جو جو تینوں چاہیدا نا، مانجا مار جا، ہونجا پھیر جا، ساڈے گھر دے وچ سلوک چھڈ جا۔ اس آکھیا، جدوں سلوک چھڈ گئی، میں باقی ہونجا مار کے کی کرنا؟ او بندیو، خدا دیو، دنیا آلیو، میں ہتھ بنھ کے تہانوں تہاڈے اگے ترلا کرنا، درخواست کرنا، ریکویسٹ کرنا۔ ہسدے وسدے گھر تباہ تے برباد اودوں ہو گئے نیں جدوں گھراں دے وچوں سلوک مک گیا، اتفاق مک گیا۔ برکت اٹھ جاندی ہے یار، جدوں اعتماد اٹھ جاندا ہے، آپس دے وچ اکٹھ مک جاندا ہے۔ تے جدوں اکٹھ ہووے، جدوں آپس دے وچ اتفاق ہووے، سلوک ہووے، اودوں یقین کرو، کوئی شے دنیا دی اگے ٹک نہیں سکدی۔